السلام علیکم میرے بھنا بھرا، اللہ تعالیٰ تمہوں بہت ساری خوشیاں رحمتاں برکتاں عطا فرمائی اس ماہ رمضان دے صدقے ساڈے سارے مسلمانہ بھن بھائیاں دا اپنا فضل تے کرم تے رحمت کرے۔ اسیں اے جی قیمہ لیا ہے 1 کلو چکن دا، ایدے وچ اسیں پیاز، ہریاں مرچاں، کدو کش کر کے آلو ڈالا، چورا مرچ، مرچ پاؤڈر، سکا دھنیا، ہرا دھنیا، چاٹ مسالہ، پھر بیسن 5-6 چمچہ ڈالے، پھر انو اسی نا سارا انو مکس کر لیا تے اے پھر اسی نا تقریباً کل دا رکھیا فریج وچ کہ سارے نا مسالے جذب ہو جان۔ پھر اج اسی نا انہاں دے سیخ کباب بنا، چپلی کباب بنا لگیاں۔ تے چلو جی دیکھنے آ ساڈے چپلی کباب کیسے بنتے ہیں۔ پنجابی ایس بی بلاگ نو لائک، شیئر، سبسکرائب کرو تے لائک کمنٹس کر کے دسیا کرو ساڈی ویڈیو تہانوں کیسی لگدی ہے۔ اسیں اے میڈیم آنچ تے تیل رکھ لیا تے ہن پھر اے تھوڑا کہ اسی تیل ڈالیا گیا اپنے ہاتھ نہ لگاواں گے، پھر صحیح کباب جڑے نا بنا گے ہاتھاں نہ چمٹن نہیں لگے۔ بسم اللہ، اج بس دل آ گیا کہ چپلی کباب بنائیے۔ بس جی ماشاء اللہ، اللہ دی رحمت ہے، روزہ تے اُدا نا پھر ظاہر روزے دا تالا کھولنا بڑا مشکل ہے۔ چپلی کباب ہون، سیخ کباب ہون، چاٹ، سموسے، رول، تاں تے جا کے ماشاء اللہ روزہ پھر کھلدا ہے۔ پھر اس طرح نا اسی نا بڑے بڑے کباب بناواں گے۔ بسم اللہ، پھر ڈالنے ہیں پنجابی ایس بی ولوگ نو کمنٹس کر کے دسیا کرو کیسی ساڈی تہانوں ویڈیو لگدی ہے سمپل جی۔ تے اے جی بچے بڑے شوق نال کھاندے نے کباب، ساڈے اے 3 کباب بن گئے نے ماشاء اللہ، بہت نظر آندے پے دیکھنے چ، شکل تے سونی نظر آتی ہے، ہوں دیکھو کھاواں تے پھر ہی پتہ چلے گا۔ تے اے جی اسی تیل لگانے ہاں تے پھر نا بڑے صحیح کباب جڑے نا ہتھاں نال چمٹدا نہیں ہے، جڑا چکن دا قیمہ اے اسی نا 3 منٹ رکھیا تقریباً، ایک سائڈ اینج پکی ہے، بڑوں ہوئی ہے تے پھر اسی نا پلٹ لیا، دیکھے کتنا پیارا کلر آیا ہے اپنا۔ سانو دعاواں یاد رکھو، اللہ پاک سارے مسلمانوں تے کتنا پتہ نہیں، اللہ جانے کوئی غلطیاں ہو گئیاں نے اس ماہ رمضان دے صدقے معاف کرے۔ اے جی ساڈے پھر بن گئے نے کباب، اسی ٹماٹر نہیں لایا بناندیاں کہ بچے نہیں زیادہ نہ پسند کردے، ماشاء اللہ بہت پیارے بنے نے۔ پھر تسی چاول ابلیاں نہ کھا سکتے ہو، نان ہو جان ویسے ہی کھاؤ تامی۔ اے پھر اسی جی نان لین دے نے شاپ تو منگا لے نے، آکھے چلو ڈبل ذائقہ ہو جائے، سلاد پتا، کھیرا تے پیاز، پھر چٹنی، کوئی چلی سوس، کوئی کیچپ اوپر ڈالاں گے تے پھر اس حساب تے نا۔ تے اے جی ساڈی اج دی یہی ویڈیو ہے، چپلی کباب تے نان۔ ٹائم کو نہیں ہے، اسی پھر نان دا آٹا کو نہیں گوندیا یا تے آکھے چلو پھر نا
ਉੱਥੋਂ ਲੈ ਆਉਂਦੇ ਹਾਂ ਰੈਸਟੋਰੈਂਟ ਤੋਂ, ਇਹਦੇ ਤੋਂ ਟੇਕਵੇ ਤੋਂ। ਇਹ ਚਿੱਲੀ ਸੌਸ ਦਾ ਬੜਾ ਜ਼ਾਇਕਾ ਨਾ ਟੇਸਟ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਤੇ ਇਹ ਮੈਂ ਹਮੇਸ਼ਾ ਚਿਪਸ ਹੋਵਣ ਜਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕੋਈ ਤਾਂ ਫਿਰ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨੀ ਆ। ਹਰੀ ਚਟਣੀ ਅਸੀਂ ਪੁਦੀਨੇ ਦੀ, ਧਨੀਏ ਦੀ ਕੁੱਟੀ ਉਹ ਡਾਲੀ ਹੈ, ਇਹ ਹੁਣ ਉੱਪਰ ਕੈਚਅਪ ਡਾਲ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਅਸੀਂ ਜ਼ਿਆਦਾ ਸਪਾਈਸੀ ਨਹੀਂ ਇਤਨਾ ਪਸੰਦ ਕਰਦੇ, ਹਲਕਾ ਜਿਹਾ ਖਾਣਾ ਪਸੰਦ ਕਰਦੇ ਹਾਂ। ਅਤੇ ਇਹ ਜੀ ਸਾਡੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਹੈ ਜਿਹੜੀ ਅਸੀਂ ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਸ਼ੇਅਰ ਕੀਤੀ ਹੈ। ਅਤੇ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਆਵੇ ਤਾਂ ਲਾਈਕ ਕਰਿਓ, ਕਮੈਂਟਸ ਕਰਕੇ ਦੱਸਿਓ ਸਾਡੀ ਤੁਹਾਨੂੰ ਕੈਸੀ ਵੀਡੀਓ ਲੱਗੀ ਹੈ, ਸਾਦੀ ਜਿਹੀ ਸਿੰਪਲ ਜਿਹੀ। ਅਤੇ ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ, ਅੱਲਾ ਸੋਨੇ ਦੇ ਵਾਲੇ।